شان سنے دا جگو سبحان اللہ حسن دینا نے دی میں شان سنے دا حسن دینا نے دی میں شان سنے دا پڑھ پڑھ کے اوندے نغمے سینے کو ٹھرے دا حسن دینا نے دی حسن دینا نے دی اوندا دور نصیب جتھی پوندا سبحان اللہ اوندا دور نصیب جتھی پوندا میں سیدا ایک ایک پل دے دا اوندی ہر بے آئے بادا دے دا واللیل دی زلف دے والے دا اوندے پتھر دی خوشبو سکدا اوندی اکھ مازاگ کا جل دے دا اوندا روفی بول علا سندا اوندے چہرے نور دے چھل دے دا حسن دے نانی دی سکون مل جائے روح ران دے ترو تازہ نال دل کو سکون مل جائے کنا جدا اس میں محمد دا میں ورد کرے دا جدا اس میں محمد دا میں ورد کرے دا حسنین دے نانی دی میں شان سنے دا پڑھ پڑھ کے اوندے نغمے سینے پٹھرے دا حسنے پجانی کا مجمع موجود مجھو پرویسو جیندے انتی پڑھن کی دے گئے سکت نبی مرسل اچھا کو سبحان اللہ جیندے امتی پڑھن کیتے گئے سکت نبی مرسل این امت رب سیندہ این امت رب سیندہ انعام لکھے دا جگو سبحان اللہ این امت رب سیندہ انعام لکھے دا حسن جنا حضرت یوسف علیہ السلام کو لٹھا اپنے انگلیاں کٹوا لیتا لیکن قربان بنیا جنا آپ صلی اللہ علیہ وسلم کو لٹھا گردنا کٹوا لیتا سبحان اللہ بلند آواز سبحان اللہ ڈٹھا حسین یوسف کو جائے انگلی کو کٹا بیچے ڈٹھا حسین یوسف کو جائے انگلی کو کٹا بیچے بین ڈٹھے یا محمد تو لکھا کسی دے ڈکھے دا بین ڈٹھے یا محمد تو لکھا کسی حسنین دنانے دی میں شہر وائیہ شیر ہے اگر سمجھ آوے محبت دینا لکھنے آمین شلہ گمبد خضرا دا دیدار تھی بے مولا آمین شلہ گمبد خضرا دا دیدار تھی بے مولا دورو درودان دے درود پر سے سرور مل شا دی خواب اندر حضور مل شا درود پر سے درود پر سے سرور مل شا دی خواب اندر حضور مل شا جو بھی کوثر خدا تو منگ سے نبی دے صدقے ضرور
تفروز درودان دے تحفے میں بھیجدا حسن ند نانے دی اور توجہ سبحان اللہ شیر قابل غور شان اہل بیت دے توجہ فرمیسو ارتن تو جدا تھی وے سجدا نہ قضا تھی سبحان اللہ فرض نماز ادا کر بھائی رب تعالی دا ارشاد کہیں سورت وچ نہیں معفون دی یا نیکیاں دی بنیاد بڑ نمازی اللہ ہو بھی راضی ذرا پڑھ کے بیک سوا دے کم تر مول قضا نہ تھی سی کر وقت حسین دیا سر تن تو جدا تھی وے سجدہ نہ قضا تھی وے سر تن تو جدا تھی وے سجدہ نہ قضا تھی وے مدنی دے نواسے دا مدنی دے نواسے دا پیغام پوچھے دا حسن ند نانے دے میں شان سنے دا حسن ند نانے دے میں شان سنے دا پڑھ پڑھ کے اوندے نغمے سینے